بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ یوٹیوب چینل آلیو، بابے دا سلام اے۔ ہسدے رہو، وسدے رہو تے کھیڈدے رہو تے سدا سلامت رہو۔ بھینیو، بابے دی گل منی کرو۔ میں تہانوں چنگیاں چنگیاں گلاں دسنا۔ سمجھ آئی نا؟ ایہہ سمجھیا کرو میریاں گلاں، ایہہ پلے بنھن والیاں ای نیں۔ تے آہ ٹلڑی وی کھڑکائی کرو، اللہ دا ناں ای نیں تے نت نویں گل جو سننی نیں۔ تے اوہنوں سبسکرائب وی کیتا کرو۔ بابا محنت کردا اے، ہمت نہیں کردا۔ تے ناں میرا شیوا اے۔ جیہڑا کر دے اوہدی وی مہربانی، جیہڑا نہ کرے اوہدی اس توں باہلی مہربانی۔ ٹھیک اے نا؟ تے اج میں گل کرنی اے پرانے زمانے دی دھیاں دی۔ اس ویلے اتنا پیار سلوک ہوندا کہ جیہڑی دھی ہوندی آہی نا، وٹے سٹے چلدے آن اس ویلے۔ ہن وی چلدے نیں لیکن تھوڑے نیں۔ اوہ اصل دھی ہوندی آہی نونہہ۔ جیہڑی اپنی دھی اے، اوہ تاں پرایا دھن اے۔ اوہنوں وی اگر ٹرنا ایویں سمجھنی اے کہ ایہہ ساڈی دھی آ اے، جیہڑی پرنی کے آئی اے۔ اصلی گھر اوہدا اے۔ اوہدے نال حسد نہیں کرنا چاہیدا، نہ کردے ہن اگلے بندے۔ سمجھ آئی نا؟ تے ہن کی پیا ہوندا اے؟ اللہ معافی۔ تھوڑا جیہا کوئی پتر جیہڑا اے، اوہ جنانی دی گل چا کرے، لگے ہوئے وی ہن، اللہ ہدایت دے نیں۔ تے اوہ ماواں جیہڑیاں نیں، اوہ برداشت تے نہیں کردیاں بھئی میرا پتر جو سکھی اے تے لگا بندہ اے۔ سمجھ آ گئی؟ اصلی گھر دی مالک نونہہ ہوندی اے، نونہہ دا خیال رکھنا اے۔ اوہ گھر دی سیہن اے۔ پیار محبت نال رہندے آن۔ جدوں دل کرنا، کوئی سائیکل ہونا، کوئی کھوتی ریڑھی ہونی، ٹانگا ہونا، ہوندے تے کوئی 6 مہینے پچھوں وگ جانا ملن، تے اج دوئے دے ٹھکے کھڑے ہوندے ہیں۔ اوہ چھوہر ای ناہی جاندی، اوہ آہندی اے نہیں۔ اوہنوں کن دے وچ اگلے دسدے آن وڈے بندے وی، تیری میت ای آونی اے ایتھوں، اوہ رس کے کوئی نہ آویں۔ اینج انہاں دے اٹل فیصلے ہوندے آ۔ تیرا گھر اے اوہ۔ تے اللہ دے بندیو، ایہہ گلاں سوچو بھئی میں صحیح گل کر رہیا کہ غلط کر رہیا۔ اصلی دھی نونہہ۔ اردو دے وچ بہو سدیندے او، ہیں؟ اوہدے نال ویروا نہیں کرنا چاہیدا، اوہدے نال دشمنی نہیں کرنی چاہیدی۔ اوہ دھی اے گھر دی، سیہن اے۔ اولاد اللہ پاک دینی اے، بندہ کچھ نہیں کر سکدا۔ تے اج کل ٹکڑے لبھدے پئے نیں گندیاں نہراں دے وچوں۔ یا اللہ میری توبہ۔ اس واسطے میں آہنا بھئی اوہ زمانہ جیہڑا آ نا، اوہ چنگا آ۔ اج دا زمانہ جیہڑا نا، ایہہ تاں لئی پئی دا لیکھا۔ قسم اے پیدا کرن والے دی، باہر نکلن کوئی دل نہیں کردا۔ سمجھ آئی نا؟ تے بڑے آؤ، ٹلڑی وی کھڑکائی کرو، آخر دے وچ ٹلڑی وی کھڑکائی کرو تے سبسکرائب وی کیتا کرو۔ میناں تے میری ہمت کوئی نہیں۔ آخر دے وچ سلامت پاکستان زندہ باد۔